قرآن سن کر روئے. جی تابی تے رون صحابی تے رون, قرآن سننے والوں کے آنسو, اللہ دے پیارے محبوب بھی قرآن سن کر کے روئے. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی چھوٹے جے قد والے صحابی, لیکن قداں نو اللہ نہیں ویکھدا, او تیریاں چمڑیاں نو تیرے رنگاں تے نقش و نگاراں نو نہیں ویکھدا, اللہ تے ویکھدا اے تیرا دل کے ہو جائے. ان اکرمکم عند اللہ اتقاکم, اللہ تیرے دل نو ویکھدا ہے سونیا, کتنا ڈرنے والا, کتنا رب نال پیار کرنے والا, اللہ دی کتنی قدر کرنے والا, اللہ دی توحید دل اندر کیویں سمانے والا, مخلص دل خالص کیو جائے. الغرض میں دسنا, صحابی چھوٹا جتنا, حضرت عمر فرما دے نے اسیں بیٹھیا ہونا, حضرت عبداللہ بن مسعود نے کھڑیا ہونا, ساڈیاں گردنا پھر بھی عبداللہ نالو اچیاں ملوم ہوندیاں سن. اتنا چھوٹا جا قد والا صحابی, میں خلوص دی بات نو ایڈ کردیا سنیا, ایک ویری سفر دے موقع تے حضرت عبداللہ بن مسعود وی نال نے, صحابہ نے ایک درختاں دے نیچے پڑاؤ ڈالیا, اے پیرو دا درخت او دے نیچے آرام کرن واسطے پڑاؤ ڈال دے نے. ادھروں ویکھیا تے گرمیاں دا موسم اے, گرمیاں دے موسم اندر ایویں پیلیاں تے لال پیلو پکیاں ہوئیاں نظر آئیاں. کہندے نے عبداللہ ہولے جے جسم دا بندہ یار, پیلو تے سانو کھلا. حضرت عبداللہ ماری پلاکی تے چڑھ گئے درخت تے, انہاں دی پنڈلی تو کپڑا ہٹیا, حضرت عبداللہ دی باریک جئی پنڈڑی پنڈلی نظر آئی, تے صحابہ ویکھ کے مسکرا دیے. اللہ دے نبی تک بات پہنچی, پیارے نبی نے فرمایا تسی میرے عبداللہ دی پنڈلی بننے ویکھ کے مسکرا رہے ہو. آقا فرما دے رہے میرے عبداللہ دی پنڈلی نو ایک پلڑے چپا دیتا جائے, دوسرے پلڑے چو اس پہاڑ رکھ دیتا جائے, میرے عبداللہ دی پنڈلی دا وزن بھاری ہے. کی بھاری چیز کی ہے وزن, کیڑی چیز دا زیادہ, اندر دے صاف ہونے دا وزن, اندر دے خلوص دا وزن ہے سونے. ہاں اللہ اکبر اللہ, جی جی جی, حضرت عبداللہ بن مسعود مسجد نبی اندر قرآن پاک پڑھ دے بینے, سورت نساء دی تلاوت ہو رہی ہے, سورت نساء دی تلاوت کر دے بینے, اللہ دے نبی اچانک مسجد اندر تشریف لے آئے, حضرت عبداللہ بن مسعود قرآن کا اتنا بڑا قاری, اتنا پیارا کاری قرآن دیاں تلاوتاں جو کر رہے آئے, میرے نبی سنتے رہے سنتے رہے. جس ویلے حضرت عبداللہ بن مسعود ایتھے ہی پہنچے نے, جیدے اندر میرے نبی دی ذمہ داری دا تذکر آئے نا, فکی پیدا جئنا من کل امت بشہید, نبی کا علا غلا شہیدا. جی جی میرے سونے ویر, ادھر تے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو بھی مخاطب کیتا جا رہے ہیں. سونیا اس وقت, او وقت کیسا ہوئے گا جب نبیاں نو انہاں دیاں امتاں دے اوتے گواہ بنا کے پیش کیتا جائے گا. مایا وجینا بھی کا وجینا بھی کا علاوہ اولائی شہید, ان سارے پھر تھانوں بھی بطور گواہ پیش کیتا جائے گا. نبی دی ذمہ داری ہے, اللہ دے پیارے نبی اپنی ذمہ داری نو میرے نبی احساس کر دیا ہویا, حضرت سوچتے نے میری بھی پیشی ہوئے گی, مینو بھی گواہی دے طور تے پیش کیتا جائے گا, ایتھے کھڑیا کیتا جائے گا. اللہ دے نبی رو پے اتنے زیادہ روئے, حضرت عبداللہ بن مسعود فرماندے نے مینوں تلاوت بند کرنا پئی. اللہ دے نبی وال ویکھیا, حضور دیاں اکھاں چھم جاواں زباریاں نے, لوگوں قرآن سننے والوں کے آنسو.